الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربی زدنی علما ربی زدنی حلما ربی زدنی فہما ربی زدنی فہما ربی زدنی عملا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله العظيم دل جان جدے نالوڑائے او دا نام محمد سوڑائے دل جان جدے نالوڑائے او دا نام محمد سوڑائے انج رکھے رب نے نا چڑ کے پیا کمب دا براق ویتا سن کے چلو دیکھ لو میں بھی دیکھ لینا تسی بھی سارے دیکھو ادھر اے گل آپ چھڑ دینے ہیں تو ادھر ویکھ لئیے انج رکھے رب نے نا چن کے یہ تو سلسلہ جاری رہے گا نا کوئی بندہ آ رہا ہے تو کوئی بندہ جا رہا ہے تو ہر بندے وال تسی ویکھو گے کام کی کردا ہے اس طرح تو پھر کام خراب ہو جائے گا تسی میرے وال ویکھو جڑے آ رہے ہیں جا رہے ہیں انہاں نال تسی نہیں ویکھنا اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے کہہ دیو آپ دل جان جدے نالوڑائے او دا نام محمد سوڑائے انج رکھے رب نے نا چن کے
ਪਿਆ ਕੰਬ ਦਾ ਬੁਰਾਕ ਵੀ ਤਾਂ ਸੁਣ ਕੇ, ਪਿਆ ਕੰਬ ਦਾ ਬੁਰਾਕ ਵੀ ਤਾਂ ਸੁਣ ਕੇ, ਉਹਦੇ ਵਰਗਾ ਬਲਾ ਕੋਈ ਆਉਣਾ ਏ। ਸਾਰੇ ਬੋਲਿਆ ਜੇ ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ, ਜਿਹੜੇ ਸੋਹਣਾ ਮੰਨਦੇ ਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਪੜੋ ਸਾਰੇ, ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਹਣਾ ਏ। ਉਹ ਕੀ ਬਹਿਸ ਪੇ ਕਰਦੇ ਹੋ ਸ਼ਾਨਾਂ ਤੇ, ਉਹਨੂੰ ਸੱਦਿਆ ਰੱਬ ਅਸਮਾਨਾਂ ਤੇ। ਉਹ ਕੀ ਬਹਿਸ ਪੇ ਕਰਦੇ ਹੋ ਸ਼ਾਨਾਂ ਤੇ, ਉਹਨੂੰ ਸੱਦਿਆ ਰੱਬ ਅਸਮਾਨਾਂ ਤੇ। ਉਹ ਜਿਹੜਾ ਫਲਕਾਂ ਦਾ ਬਣਿਆ ਪਰਾਉਣਾ ਏ, ਸਾਰੇ ਬੋਲਿਆ ਜੀ ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ, ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਹਣਾ ਏ। ਉਹ ਦਿਨ ਹਸ਼ਰ ਦੇ ਲੋਕੀ ਰੁਲ ਵੈਸਣ, ਨਬੀ ਉਮਤਾਂ ਨੂੰ ਉਥੇ ਬੁਲ ਵੈਸਣ, ਨਬੀ ਉਮਤਾਂ ਨੂੰ ਉਥੇ ਬੁਲ ਵੈਸਣ। ਤੇ ਜਿਨੇ ਸਾਡੇ ਕੰਮ, ਉਹ ਜਿਨੇ ਸਾਡੇ ਕੰਮ ਉਥੇ ਆਉਣਾ ਏ, ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਹਣਾ ਏ। ਉਹ ਜਿਵੇਂ ਖਾਤਿਮ ਹੈ ਉਹ ਨਬੂਵਤ ਦਾ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਖਾਤਿਮ ਮੰਨਿਆ ਏ। ਉਹ ਜਿਵੇਂ ਖਾਤਿਮ ਹੈ ਉਹ ਨਬੂਵਤ ਦਾ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਖਾਤਿਮ ਮੰਨਿਆ ਏ। ਉਹਦੀ ਖਲਕ ਜਿਆ, ਉਹਦੀ ਖੁਲਕ ਜਿਆ, ਉਸਮਾਨ ਨਾ ਜਗ ਤੇ ਆਉਣਾ ਏ। ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਹਮਦੋ ਸਨਾ اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس واسطے جڑا اللہ ساری کائنات دا مالک بھی ہے، خالق بھی ہے، داتا بھی ہے، رازق بھی ہے، علی کل شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے، ونحن اقرب الیہ من حبل الورید بھی ہے، ان بطش ربک لشدید بھی۔ درود و سلام سید الاولین والآخرین، سید العرب والعجم، سیدنا جناب محمد رسول اللہ۔ پڑھ لو سارے درود پڑھو، ذرا اچھی پڑھو صلی اللہ ہو۔ اے سستی چھڑ دیو، ٹھنڈ باہر ہے، اندر نہیں، اندر تے ماشاءاللہ بڑا بہترین ماحول ہے، ذرا سارے محبت نہ درود پڑھو صلی اللہ ہو، پھر پڑھو صلی اللہ ہو۔ میرے تو جڑے پہلے بندے لگے رہے نے ماشاءاللہ اللہ انہوں دی حفاظ فرمائے، وہ شریف بندے سن ذرا چپ کر کے لگے رہے نے، تے میں تانوں نال بلانا ہے۔ جی کہو گے نا اسی کام اس طرح چلتے رہے گا، نہیں اس طرح کام نہیں چلنا، محبت نہ تانوں بولنا پوے گا۔ قرآن میں پڑھا تے سارے نے کی پڑھنا ہے؟ میں قرآن پڑھنا ہے تے تسی کی پڑھنا ہے؟ بولو۔ جڑا سبحان اللہ پڑھ دے نا، اللہ جنت چ ایک درخت لاندا ہے، تے لانے نے کہ اگلے بھی پٹوانے لاؤ گے نا انشاءاللہ۔ نبی پاک دا نام آوے تے سارے نے درود پڑھنا ہے، تے درود مکمل پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک تے بھی اور نبی پاک دی آل تے بھی۔ اللہ توڑا بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ پہلی مرتبہ توڑی اس مسجد دے اندر اللہ تعالیٰ نے حاضری دا موقع نصیب فرمایا ہے۔ میری دلی دعا ہے اللہ تعالیٰ اس مسجد نو بنان والے، ادا انتظام چلان والے، اللہ انہاں دی رزق اندر، مال اندر، عزت اندر برکت نصیب فرمائے۔ ساڑھے قابل عزت قابل احترام بابا جی ریاض صاحب حفظہ اللہ تعالی، اور انہ دی لخت جگر ساڑھے بڑے پیارے بھائی محترم مولانا قاری بلال صاحب حفظہ اللہ تعالی، اور چودھری مقصود صاحب، چودھری عدنان صاحب اور راجہ عبدالغفار صاحب، جنہوں نے ماشاءاللہ مہمان نواز سے بڑا ہی بہترین شاندار کھانے دا انتظام کیتا ہے۔ اللہ اس میرے بھائی دے رزق اندر برکت نصیب فرمائے۔ انہاں دا جوان پتر پچھلے دنوں دنیا تو رخصت ہو گیا،
سن کے بہت زیادہ افسوس ہوا ہے. دعا کرو اللہ تعالیٰ ساڈے اس ویر دی قبر تے رحمتاں دا نزول فرمائے. اللہ زندگی دیاں کمیاں کوتاہیاں معاف کر کے اللہ حسنات اندر اضافہ فرمائے. اللہ جنت اندر اعلیٰ مقام نصیب فرمائے. باقی جتنے جماعتی احباب نے جنہ دے میں نام ذکر نہیں کر سکیا وہ اللہ تواڈے ناماں نو ضرور جاندا ہے. جس اللہ واسطے تسی نمازاں پڑھ کے تعاون کر کے اس اللہ دے گھر نو آباد کر رہے ہو. میں ساریاں واسطے دعا کرنا چاہنا اللہ تواڈا اے جہان بھی سونا کر چھڈے, اللہ اگلا جہان بھی سونا کر دے. پھر کیا دعا میں. اور ساڈی اس مسجد دے امام و خطیب محترم مولانا قاری انور صاحب حفیظہ اللہ تعالی, اللہ تعالیٰ اس میرے ویر دی جوانی اندر برکت نصیب فرمائے. اللہ صحت و عافیت والی لمبی عمر عطا فرمائے. پھر کیا دعا. جتنے تسی دوست باپ تشریف لے کر کے آئے, میریاں ماواں بہناں آئیاں, اللہ ساریاں دا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے. ساڈے محترم بھائی عبد الرحیم صاحب اسلامی کتب خانہ سٹی سینٹر والے تشریف لے کر کے آئے, میرے بھائی ساؤنڈ والے تشریف لے کر کے آئے, اللہ ساریاں دا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے. اسٹیج تے تسی دیکھ رہے ہو معزز علماء کرام محترم مولانا قاری بلال عارفی صاحب حفیظہ اللہ تعالی, مولانا قاری احمد عارفی صاحب حفیظہ اللہ تعالی. قاری ابوبکر صاحب کتنے؟ اچھا جی تکل آ رہے ہیں. قاری ابو بکر عارفی صاحب ماشاءاللہ, گزارش ہے ذرا اگے اسٹیج تے تشریف لے آؤ, اللہ تواڈا آنا قبول فرمائے. جامعہ اشاعت الاسلام تو ماشاءاللہ طلباء کرام محترم مولانا قاری عمیر صاحب حفیظہ اللہ تعالی, محترم مولانا قاری ضیاء اللہ صاحب, محترم مولانا بھائی شہزاد توحیدی صاحب حفیظہ اللہ تعالی, اور محترم لقمان صاحب اور بھائی مدثر ربانی صاحب, بھائی معاویہ مدنی صاحب ماشاءاللہ شہزادے تشریف لے کر کے آئے نے. یہ سارے کلاس فیلو نے میرے کی نے, یہ میری رہائش ماشاءاللہ سائی والدی ہے تو جامعہ اشاعت الاسلام اندر میری آخری کلاس چلتی پئی ہے. انشاءاللہ فروری چسی سالانہ پیپر دینے نے تے اللہ دی توفیق نال فراغت ہو جانی ہے, کورس ساڑا مکمل ہو جانا ہے. دعا کرو اللہ تعالیٰ قدم قدم تے حفاظت فرمائے. اللہ اور ساڑی واری اچھی آمین کر یار, اللہ ساڑے کو زیادہ تو زیادہ دین دا کام لوے. میں جڑی ایت کریمہ تواڈے سامنے تلاوت کیتی ہے, یہ دے اندر اہل بیت دا ذکر ہویا ہے. بولو کی دا ذکر ہویا ہے. اور کانفرنس بھی اسے حوالے شان اہل بیت و شان صحابہ. میں انشاءاللہ اسے حوالے نال چند باتاں احباب دے سامنے بیان کراں گا. اللہ تعالیٰ سانو اہل بیت نال سچا پیار نصیب فرمائے, سچی محبت نصیب فرمائے. ساڈا ایمان ہے جس دل وچ اہل بیت دا پیار نہیں, اہل بیت دی محبت نہیں, بولو وہ جنت وچ جا سکدا. سارے بولو. تے جس دل وچ صحابہ دی محبت نہیں, بولو وہ بھی جنت جا سکدا. ساڈا ایمان تے عقیدہ ہے کہ اہل بیت نہ محبت بھی ضروری ہے تے اصحاب محمد نال بھی بولو محبت ضروری ہے. اللہ سانو سچا پیار کرن دی توفیق نصیب فرمائے. میں بلا تمہید اپنی بات دا آغاز کرنا چاہنا, میرا محبت نہ بیٹھے آجے, ذوق شوق نہ بیٹھے آجے. اللہ تمام میرے بھائیاں بزرگاں دا, میریاں ماواں بہناں دا آنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمائے. اللہ فرما دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ رب العالمین اعلان فرما دینے, اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام نام اس میں گرامی آوے ہر بندہ محبت نال پیار نال ادب نال سونے نبی دی ذات درود پڑھے گا اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات درود پڑھو گے اللہ تہاڈی فصل اندر اللہ تہاڈی نسل اندر اللہ تہاڈی جان اندر اللہ تہاڈی شان اندر اللہ تہاڈے گھر اندر اللہ تہاڈی اولاد اندر برکتاں تے رحمتاں دا نزول کر دے گا اس واسطے سونے نبی دا نام آوے سارے محبت نال درود پڑھیا جے حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ لوگو ذرا توجہ میری طرف رکھے آدے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اللہ تعالیٰ نے ارادہ فرمائے میں اہل بیت رو گناہاں تو پاک کرنا ہے اہل بیت رو گناہاں تو صاف کرنا جے وہ دنیا دے اندر بسنے والے لوگوں اللہ نے جڑے کام دا ارادہ فرمایا اللہ فرماتے نے کون ہو جا فیکون او کام ہو جاندہ ہے اللہ نے اہل بیت رو گناہاں تو پاک کر دیتا ہے اہل بیت رو گناہاں تو صاف کر دیتا ہے مسلمانوں بالکل پاک تے صاف کر دیتا ہے توجہ میری طرف رکھے آجے دنیا دے اندر بسنے والے لوگوں میرا تے ایمان عقیدہ ہے جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ تمام نبیاں دے صحابہ نلو آلہ نے جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماما کائنات دیاں ماما نلو آلہ نے جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک دیاں بیٹیاں کائنات دیاں بیٹیاں نلو آلہ نے جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک دے نواسے حسنین کریمین کائنات دے نواسیاں نلو آلہ نے جویں اللہ دے نبی آپ اللہ نے جس شہر اندر میرا سونا نبی آئے وہ شہر سارے شہرہ نلو آلہ ہے جویں اللہ دے نبی آپ اللہ نے میرے سونے نبی تے نازل ہون والی کتاب ساریاں کتاباں نلو آلہ دے جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک دی سونے امت ساریاں امتاں نالو بولو اللہ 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 بڑا دی توفیق نصیب کر دے وہ جویں سونے نبی آپ اللہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت مسلمانوں او بھی اللہ نے پھر مینوں کہہ لین دے وہ جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے داماد حضرت علی رضی اللہ تعالی عنہ اللہ نے جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے حسنین کریمین اللہ نے جویں اللہ دے نبی آپ اللہ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیاری بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا اللہ نے کون عصمت والی فاطمہ کون شان والی فاطمہ وہ دنیا دے اندر بسنے والے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں نے تے میرے سونے نبی ساریاں بیٹیاں نا بڑا پیار کر دے سن بڑی محبت کر دے سن لیکن سب تو زیادہ اللہ دے نبی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے نال محبت کر دے سن کیونکہ حضرت فاطمہ سب نالوں چھوٹیاں سن پتہ ہے نا میرے سونے نبی اپنی دھی نال کنا پیار کر دے سن اللہ دے نبی بیٹھے ہوندے جدوں حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا آندیاں میرے سونے نبی اٹھ کے اپنی بیٹی دا استقبال کر دے میری دھی فاطمہ آئی ہے میری بیٹی فاطمہ آئی ہے وہ جوانوں ذرا توجہ میری طرف رکھے آ دے میری بیٹی فاطمہ آئیے اللہ دے نبی کدے ہتھاں تے بوسے کر دے کدے متھے تے بوسے کر دے توجہ کرے آ دے اپنے سینے دے نال لگا دے تے قریب ہی اپنی مسند تے بٹھا لیں دے میرے سونے نبی نے دسیا جے لوگو اے تیاں زحمتاں نہیں ہے اے بیٹیاں رحمتاں نے انہاں بیٹیاں دی قدر کرے آ دے انہاں بیٹیاں دی عزت کرے آ دے وہ دنیا دے اندر بسنے والے لوگوں پتہ ہے نا جویں حضرت اللہ دے نبی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے نال پیار کر دے نے توجہ ذرا میری طرف رکھے آجے اسی طرح حضرت فاطمہ تدہرہ رضی اللہ تعالی عنہا بھی میرے سونے نبی دے نال بڑا پیار کر دیا نے میرے سونے نبی نال بڑی محبت کر دیا نے ان لوگ کو پتہ ہے نا ذرا توجہ میری طرف رکھے آجے جدو اللہ دے نبی بیت اللہ دے اندر نماز پڑھ رہے نے انہاں کافراں ظالماں نے گندی اجڑی نبی پاک دی کمر تیرا
रख दी है ते मेरे सोने नबी सजदे चो सर उठाना चाहते ने लेकिन सजदे चो सर उठाया नहीं जा रहा। हजरत अब्दुल्ला बिन मसूद रसी अल्लाह तआला अन्हु दौड़ के घर गए ने ते जाके कहते ने फातिमा तू घर अंदर खेड़दी पई है ते मक्के वाले तेरे बाबा नू सता रहे ने, मक्के वाले तेरे बाबा नू परेशान कर रहे ने। उन्हों को पता है ना धीयां कोलों ते मापियां दे दुख देखे नहीं जाते। धीयां अपने घर अंदर भावें सुखी रवन ते भावें दुखी रवन, धीयां हर वक्त दुआवा करदियां ने अल्लाह मेरे बाबा दी खैर करना, मेरी अम्मी जान दी खैर करना, मेरे भाइयों दी कुल्ली दी खैर करना। हजरत फातिमा रसी अल्लाह तआला अन्हा नू जदों पता लगे आए ते दौड़ पैंदियां ने मेरे सोने नबी दे करीब आ गईयां, आके अर्ज करदियां ने आका जी ऐ मेरे प्यारे बाबा परेशान ना होया दे, की होया दे? फातिमा कोले वीरा कोई नहीं, तुहाडी धी फातिमा आ गई है, परेशान ना होया दे, गम ज़दा ना होया दे। छोटे छोटे हथा वो जड़ी नीचे उतार रही ने नी फातिमा तेरी उम्र थोड़ी है ते ओ जड़ी दा वजन से ज्यादा है। काफी देर कोशिश की थी लेकिन ओ जड़ी नीचे उतारी ना गई, करीब ही बैठ गई ते हाथ उठा ले अल्लाह सोने इन्हां नू चुन ले, अल्लाह इन्हां नू गिन ले जिन्ना मेरे बाबा नू सताया, जिन्ना मेरे बाबा नू गमज़दा कीता, जिन्ना मेरे बाबा नू दुखी कीता है। मेरे सोने नबी ने फरमाया धी फातिमा इन्हां दे हक अंदर बदुआ न कर, क्योंकि धीयां दे उठाए हुए हाथ अल्लाह कदे भी खाली नहीं मोड़दा। तू ते फिर मुहम्मद रसूलुल्लाह दी बेटी है, ए मुसलमानों ओ असमत वाली बेटी फातिमा दे जिन्ना दे बारे मेरे सोने नबी फरमाया कर दे सन फातिमा तो मुज़गा तू मिन्नी, फातिमा मैं मुहम्मद दे दिल दा टुकड़ा है। जिन्ने फातिमा नो सताया उन्हें मैं मुहम्मद नो सताया, जिन्ने फातिमा नो दुखी कीता उन्हें मैं मुहम्मद नो दुखी कीता है। वो जवानों ए मेरे सोने नबी दी प्यारी बेटी हजरत फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा है। दूसरी तरफ मेरे सोने नबी दे प्यारे दमाद हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु जिन्हों दुनिया शेरे खुदा कहती है। पता है ना जदों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने मकामे सफा ते ऐलान कीता है बोलो ला इलाहा इल्लल्लाह, ओ मक्के वाले हो सारी कायनात दा मालिक अल्लाह दे, सारी कायनात दा खालिक अल्लाह दे, सारी कायनात दा दाता अल्लाह दे। तवज्जो करना गौर करना, एक छोटा जा बच्चा है जड़ा सफा तोड़ दिया होया दौड़ के आ रहे आदे इंज करके नबी पाक दे करीब आया, सोने नबी दा हाथ पकड़िया इंज करके हाथ बुलंद कीता दे ते फरमाते ने अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। सोने कोई तुहाडा कलमा पढ़दा ते पढ़े, नहीं पढ़दा ते ओदी मर्जी, मैं ते तुहाडा कलमा पढ़ लिया है। कोई तुहाडा गुलाम बनदा ते बने, नहीं बनदा ते ओदी मर्जी, मैं ते तुहाडा गुलाम बन गया। ओ जवानों ए छोटा जा बच्चा कौन है जिन्हों डर भी नहीं लगया ते खौफ भी नहीं आया? तवज्जो करिया जे इनू दुनिया शेरे खुदा कहती है, इनू दुनिया हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु कहती है। ए ओ असमत वाला मेरे सोने नबी दा सहाबी है जिन्ना दे बारे मेरे सोने नबी फरमाया कर दे सन जिहड़ा हजरत अली नाल प्यार कर दे ओ मैं मुहम्मद नाल प्यार कर दे, ते जिहड़ा हजरत अली नाल बुगद रखदा है गोया कि ओ मैं मुहम्मद नाल बुगद रखदा है सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। ओ जवानों ते बुजुर्गो ए ओ मेरे सोने नबी दा यार है जिन्ना दे बारे मैं ते कहना चाहना वा मेरा ईमान अली है, मेरी शरीयत अली है, मेरा दीन अली है ते मैं तुहाडा भी हिस्सा पाना चाहना वा। मेरे नाल बोले आजे अली आप भी आला बोलो, अली दा नाम भी सारे ने आला कहना है। वो जिवें अल मुसलमानों हजरत अली आप आला, अली दा नाम भी जिवें हजरत अली आप आला, हजरत अली दा काम भी आला है। वो हैदर दा शान दसान दे खुद आप कुरान सुना दे, उन्ना लेके अली मौला दती दिल मेरा ठर जान दे। उन्ना दा ठरे कहो सुभान अल्लाह।
जिन्ना दा सड़िया ओ भावें ना बोलो ते जिन्ना दा ठरिया खिच के कहो सुभान अल्लाह, उच्ची कहो सुभान अल्लाह। सारे तुहानू पता नहीं कारी नफीस रहमान साहब आ गए ने, खिच के कहो सुभान अल्लाह। वजो करिया जे, ध्यान करिया जे, ए माशाअल्लाह स्टेज ते खड़े होण ना ते कल्ले ही काफी ने एडी माशाअल्लाह जानदार ते शानदार करी साहब नू अल्लाह ने आवाज़ अता कीती है, किते स्पैशल सदके ना इन्हां दा जलसा कराया जे ते तुहानू मज़ा आ जाएगा माशाअल्लाह। भाई अकबर साहब इन्हां दी वालदा मुहतरमा दुनिया तो रुखसत हो गई, दुआ करो अल्लाह जन्नत अंदर आला मुकाम नसीब फरमाए। क्या दुआ में वे हैदर दशान दसान दे, खुद आप कुरान सुनान दे, वो नाले के अली मौला दती दिल मेरा ठार जान दे। भाई बड़ा अच्छा साउंड चला रहे ने, वो साउंड बड़ा कमाल दा है ते मौलवी भी साईवाल दा है। सुनिया जे गल मोहब्बत नाल, वे हैदर दशान दसान दे, खुद आप कुरान सुनान दे, वो नाले के अली मौला दती दिल मेरा ठार जान दे, वो दिल मेरा ठार जान दे। वो जिन्नों मोमिन दा मैं पीर आखां, वो जिन्नों मोमिन दा मैं पीर आखां, सच आखां ते सोने दा वीर आखां, सच आखां ते सोने दा वीर आखां। वो जेड़ा काफरां नू तड़पांदा ऐ ते दिल मेरा वो ठार जांदा ऐ। तुसी भी तड़प के कह दियो, वो दिल मेरा ठार जांदा ऐ। वो जा पुछ ना उस तलवार कोलों, वो है दर्द की ते वार कोलों, वो जा पुछ ना उस तलवार कोलों, है दर्द की ते वार कोलों। अल्लाह भाई दा प्यार कबूल फरमाए। सुनिया जे गल, वो जा पुछ ना उस तलवार कोलों, है दर्द की ते वार कोलों। मरहब काफिर मर जांदा ते दिल मेरा, वो दिल मेरा ठर जांदा है। वो तू इंज दा यार मिजाज बना, वो तू इंज दा यार मिजाज बना, हैदर नू सिर दिल दा राज बना, हैदर नू सिर दा ताज बना। मुनकर सड़ मार मर जांदे ते दिल मेरा उठर जांदे, हैदर दा शान दसांदे, खुद आप कुरान सुनांदे, वो नाले के अली मौला दती दिल मेरा ठार जांदे। अल्लाह हज़रत अली नाल सच्चा प्यार नसीब फरमाए, अल्लाह उन्हां दा अकीदा बनाने दी तौफीक नसीब फरमाए। फिर क्या दुआ, आओ लोगों जरा तवज्जो मेरी तरफ रखी आदे। दुनिया दे अंदर बसी में लोगो, मैं जड़ी बात बयान करना चाहना वा, मैं बड़ी लंबी गल करनी है ते इख्तिसार नाल गल चला रहा वा। तवज्जो मेरी तरफ रखी आदे। साउंड वाले भाई किथे ने? इको थोड़ी जी ना कट, डबलिंग जी रिपीट कट कर दियो, हाई सला बटन खोलो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे मुहब्बत करने वाले आ, आमीना दे लाल नाल प्यार करने वाले आ, दीवाने आ परवाने आ। तवज्जो करना, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम भी मदीने पाक अंदर, हजरत फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा भी मदीने पाक अंदर। अल्लाह बुजुर्गां दा प्यार कबूल फरमाए। तवज्जो मेरी तरफ रखी आजे। हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हो भी मदीने पाक अंदर। मेरे सोने नबी दे दो गुलाम ने, हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह
اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہاں نے آپس اندر مشورہ کیتا دے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کار اندر سونے نبی دی بیٹی جوان ہو گئی ہے، کیوں نہ ہوئے اچھا رشتہ ویکھ کے تے شادی کر دئیے۔ دوسرا صحابی کہندے اے نبی پاک دے خاندان اندر ایک جوان بھی ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دی شادی کرا دنے آ، اے جوڑی سجے گی بھی بڑی اے جوڑی پھبے گی بھی بڑی۔ میرے سونے نبی دے دونوں غلام چلدیاں نبی پاک دے کول آئے نے، آ کے عرض کر دینے آقا جی اسی فاطمہ دے رشتے واسطے آئے ہوں۔ میرے سونے نبی نے فرمایا کیدا رشتہ لے کے آئے ہو؟ سونے حضرت علی رضی اللہ تعالی عنہ دا رشتہ لے کے آئے ہوں۔ میرے سونے نبی نے فرمایا جی آیا نو میں تو آنو قبول کرنا وا، میں راضی ہوں۔ میں توجہ کرے آجے انج کرو میرے علی نو بھیجو، میں علی نو پوچھا علی بھی راضی ہے کہ کوئی نہ؟ اے میرے دونوں نبی پاک دے غلام چلدیاں گئے نے تے جا کے عرض کر دینے علی پیارے آ جلدی جا کے سنے نبی کو لو حضرت فاطمہ دا ہاتھ مانگ لے، ایتھے کہ میں گل کرنا چاہنا وا جوانو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے بارے برا بھلا آکھے آ جاندے، نبی پاک دے صحابہ دے بارے مندا بولے آ جاندے۔ توجہ کرے آ جے اگر انہاں نو پوچھے آ جاوے تسی میرے نبی دے غلاماں نو برا کیوں کہندے ہو، تسی میرے نبی دے یاراں نو برا کیوں کہندے ہو؟ تے پتہ کی کہندے نے اہل بیت نہ صحابہ پیار نہیں سن کردے، اہل بیت نہ صحابہ محبت نہیں سن کردے۔ ہن سارے بندے سمجھدار بیٹھے نے تے میں فیصلہ تواڈے تے رکھنا چاہنا وا، فیصلہ تسی کرے آ جے جوانوں تے بزرگو۔ توجہ کرے آ جے جتھے نفرتاں ہون اوتھے رشتے جوڑے نہیں جاندے بلکہ رشتے توڑے جاندے نے، جتھے بغاوتاں ہون اوتھے رشتے جوڑے نہیں جاندے بلکہ اوتھے رشتے توڑے جاندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے حضرت علی دا رشتہ میرے نبی نے گھرانے نہ جوڑ کے اس بات نو ثابت کر دیتا ہے ساڈے دل وچ حضرت علی دا بڑا پیار ہے، حضرت علی دی بڑی محبت ہے۔ اے میرے سونے نبی دا غلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ آ کے فرماندے نے علی پیارے آ جلدی جا کے سونے نبی کولو فاطمہ دا رشتہ منگ لے۔ حضرت علی فرماندے نے او میرے نبی دے یارو مینوں تے شرم بڑی آندی ہے، میں سونے نبی کولو جا کے کیویں سوال کراں گا؟ نبی پاک دے صحابہ نے تیار کر کے تے روانہ کر دیتا دے۔ حضرت علی آئے نے میرے سونے نبی دے قریب آ کے بیٹھ گئے نے، اند کر کے نیویں پائی ہے تے گل نہیں کردے پے۔ میرے سونے نبی نے فرمایا علی پیارے آ کیویں آئے؟ فاطمہ دے رشتے واسطے آیا ہے۔ فرمایا ہاں سونےو میں فاطمہ دے رشتے واسطے آیا ہاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی ذرا بیٹھ، میں اپنی دھی فاطمہ کو پوچھ کے آنا میری بیٹی راضی ہے کہ کوئی نہ؟ اللہ دے نبی کارم در گئے نے تے جا کے حضرت فاطمہ نے بلایا۔ میرے سونے نبی فرماندے نے دھی فاطمہ میں اپنے خاندان دے اندروں سب تو اعلی شخص نال تیری شادی کرنا چاہنا وا، سب تو اعلی شخص نال تیری شادی کرنا چاہنا وا۔ توجہ کریا جے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو میرے سونے نبی نے دسیا ہے۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا مسلمانوں مسکرا کے تے اٹھ کے اندر چلیاں گئیاں۔ میرے نبی نے فرمایا جدو تیاں کو پوچھیا جاوے وہ اللہ پر مسکرا پین خوش ہو جان تے اے دے اندر انہاں دی ہاں ہویا کر دیے۔ ایتھے جوانوں میں تواڈے نال ایک گل کرنا چاہنا، او بزرگو توجہ کریا دے تیاں نو ایویں پیڑ بکری سمجھ کے اگلے گھر اندر روانہ نہ کر دیا کر، او دی پوری زندگی دا معاملہ ہویا کردا ہے اپنی بہن دا رشتہ کرے، اپنی بیٹی دا رشتہ کرے، او دے کولو ایک واری پوچھ لیا کر۔ لیکن اسی کہنے ہاں کہ میں اپنی دھی نو پالیا، میں اپنی بہناں نو پالیا، ہن میں اپنی بہن کولو پوچھاں، میں اپنی دھی کولو پوچھاں۔ او جوانوں ساڈیاں غیرتاں میں تیری غیرت ویکھاں یا سونے نبی دا عمل ویکھاں، میں تیری غیرت ویکھاں یا سونے نبی دا فرمان ویکھاں۔ توجہ کریا جے میرا ایمان کہندا اگر اللہ دے نبی
اپنی مرضی دے نال حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دا رشتہ حضرت علی دے نال کر دیندے۔ حضرت فاطمہ نے اوف تک بھی نہیں سی کہنا، لیکن میرے سونے نبی نے اپنی دھی کولو پوچھ کے دسیا جے لوگو اگر دھیاں دا رشتہ کرو انہاں کولو ایک واری سوال کر لیا جے، انہاں کولو ایک واری پوچھ لیا جے۔ میرے سونے نبی نے فرمایا علی پیارے جا جا کے شادی دیاں تیاریاں کر۔ پھر او دن بھی آ گئے، حضرت علی رضی اللہ تعالی عنہ دی برات آ رہی ہے، برات آ رہی ہے۔ وہ جوانوں توجہ کریا دے، اے توجہ کریا دے، جڑا دلہا ہے اے بھی جمدی ہے تے جڑے براتی نے اے بھی سارے دے سارے جمدی نے تے جڑا میرج حال بنے ماں بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ، وہ جنت دا ٹکڑا بن گیا ہے۔ شیر خدا دی برات آ گئی ہے۔ ادھر مسلمانوں کا اندر حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو تیار کیتا جا رہا ہے تے تیار کر دیاں ایک عورت نے جملہ بولیا فاطمہ آج اسی تینوں تیار کر رہے ہیں، آج اسی تینوں کروں رخصت کران گے، کاش تیری ماں خدیجہ زندہ ہوندی وہ تینوں کو رخصت کر دی، دعاواں دے کے رخصت کر دی، محبت کر کے رخصت کر دی۔ لوگوں پتہ ہے نا بندے دی ماں دنیا تے نہ ہوے، کوئی خوشی دا ٹائم آوے تے ماں دی یاد تے پھر ستایا کر دیے، ماں دی محبت تے بندے نو ستایا کر دیے۔ توجہ کرنا، غور کرنا، پھر اے تے بڑا غم والا موقع ہوندا ہے۔ توجہ کریا جے بیٹی نو اپنے ماپیاں دا گھر چھڈنا بڑا مشکل ہوندا ہے، اپنے ماپیاں دی دہلیز چھڈنا بڑی مشکل ہوندی ہے۔ جو تی کرو رخصت ہون لگ دی ہے تے ماں دا سایہ سر تے سلامت نہ ہوے، پھر اکھاں تے برسی جایا کر دیاں نے، باپ دا سایہ سر تے سلامت نہ ہوے، پھر اکھاں تے برسی جایا کر دیاں نے۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے اپنی ماں دا ذکر سنیا تے زاروں کی تار ہون لگ گئیاں نے۔ میرے نبی نو پتہ لگیا، اللہ دے نبی آئے نے اپنی بیٹی نو سینے نہ لگایا۔ میرے سونے نبی فرماندے نے تھی فاطمہ غم نہ کر، پریشان نہ ہو، میں تینوں بابا والا بھی پیار دیواں گا، میں تینوں ماں والا بھی پیار دیواں گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی دھی نو دعاواں دے کے کرو رخصت کیتا ہے۔ وہ جوانوں توجہ کریا دے، میرے سونے نبی نے وصیتاں کیتیاں نے، اے میری دھی فاطمہ تو اگلے گھر اندر جا رہی ہے، کھانا مل جائے تے پھر بھی صبر کرنا ہے، اگر کھانا نہ ملے تے پھر بھی صبر کرنا ہے۔ اپنی دھی نو کرو رخصت کرے نا تے سونیاں وصیتاں کر کے روانہ کریا کر، اچھیاں وصیتاں کر کے کرو روانہ کریا کر۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو میرے سونے نبی کرو رخصت کر رہے نے، سر تے محبت والا ہاتھ رکھیا ہے تے کرو رخصت ہون لگی ہے۔ حضرت فاطمہ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے میرے سونے نبی دے مکھڑے وال تکیا تے اللہ دے نبی دیاں اکھاں چوں آنسو آ رہے نے۔ حضرت علی عرض کردے نے آقا جی تسی کیوں رو رہے ہو، تہاڈیاں اکھاں چوں کیوں آنسو آ رہے نے؟ تے میرے سونے نبی نے فرمایا علی پیاریا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ نو کوئی دکھ نہ آوے، فاطمہ نو کوئی پریشانی نہ آوے، فاطمہ میں محمد دے دل دا ٹکڑا ہے۔ او جوانو اے تے واقعی گل حقیقت ہے، باپ اپنے دل دا ٹکڑا کٹ کے اگلے دن روانہ کردا ہے، ماں اپنے دل دا ٹکڑا کٹ کے اگلے دن روانہ کر دیے، اینو عزت بنا کے گھر لے کے آنے۔ پھر گل گل تے تانے نہ ماریا کر، پھر گل گل تے پریشان نہ کریا کر۔ توجہ کریا دے، اے دیکھیا دے جدوں بیٹی کرو رخصت ہون لگ دی ہے نا تے باپ بھی رو رہا ہوندا ہے، ماں بھی رو رہی ہوندی ہے تے بھیڑاں تے بھرا بھی رو رہے ہوندے نے۔ پوچھن والا پوچھدا ہے تسی کیوں پہ روندے ہو، تہاڈیاں اکھاں چوں آنسو کیوں نے؟ تے سارے کہندے نے اسی اپنی دھی نو نازاں تے نخریاں دے نال پالیا، ہر فرمائش پوری کیتی، ہر چیز عطا کیتی ہے۔ ہن اگلے گھر اندر جا رہی ہے، پتہ نہیں اگلے گھر دے تماچے بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی، پتہ نہیں اگلے گھر دیاں چڑکاں بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی، پتہ نہیں اگلے گھر اندر جا کے ساڈی دھی دے نصیب کیویں دے ہون گے۔ پتہ ہے نا جدوں دھی کو رخصت ہو رہی ہوندی ہے، باپ بھی رو رہا ہے تے ماں بھی رو رہی ہے۔ اے بیٹی اپنے باپ ول توجہ کر کے پتہ کی کہندی ہے، اہل دل نے تے نقشہ کھچیا ہے، ہن کام نو لوک لوک روم نے باپ لاوے اینا پیار نہیں سی
पावना हुण कानो लोक लोक रोने बाबला वे इना प्यार नहीं सी पावना ओ तियां ते हुंदियां ने कुंजा बाबला वे इना ओड फोड जावना ओ तियां ते हुंदियां ने कुंजा बाबला वे इना ओड फोड जावना अल मैं सांभ लैनी कार दियां कुंजियां हो जानियां ने तेरियां गलियां ए सुंजियां वजियां शनाइयां ने समझाए आइयां ने तियां ते जमद आई हुंदियां पराइयां ने आप रो के मैनू क्यों आप रो के मैनू क्यों रवौने बाबला वे इना प्यार नहीं सी पावना ओ केड़ी गल गुडियां दे पटोले लेके दिंदा से ओ केड़ी गल गुडियां ते पटोले लेके दिंदा से हुण पता लगा इन्ने नास का तो वेंदा से मैं सा पराई वे गल तू लुकाई वे एक दिन बाबला पैनी सी जुदाई वे पैनी सी जुदाई वे हिंजू आमदे हार क्यों हिंजू आमदे हार क्यों परोने बाबला वे इना प्यार नहीं सी पावना पुत्रा नो सीने नाल लाले वे बाबला मेरे नाल रिश्ता ते मुकाले वे बाबला पुत्रा नो सीने नाल लाले वे बाबला मेरे नाल रिश्ता ते मुकाले वे बाबला चुप क्यों है बोल बाबल अथरू न डोल बाबल रहिंदियां नीतियां सदा मापे आम दे कोल बाबुल मापे आम दे कोल बाबुल हिंजू आम दे हार क्यों परोने बाबला वे इना प्यार नहीं सी पावना अल्लाह जिन्हां दियां बेटियां अगले घर अंदर चलियां गईयां ने अल्लाह उन्हां दे नसीब अच्छे बना दे फिर क्या दुआ अल्लाह उन्हां दे मुकद्दर अच्छे बना दे इज्जत बना के घर लैके आना फिर गल गल ते जलील ना करया कर जामिया तिरमिज़ी दी रवायत नबी पाक ने फरमाया सब तो अच्छा इंसान ओ वे जड़ा अपने घर वालियां वास्ते अच्छा है बोलो किदे वास्ते आओ लोगों जरा तो जो मेरी तरफ रखे यादे दुनिया दे अंदर बसे हुए लोगों नबी पाक अलैहिस्सलातो सलाम दे मोहब्बत करने वाले आमीना दे लाल प्यार करने वाले दीवाने परवाने तवज्जो करना हल्की जी को चला दो तवज्जो करे दे दुनिया दे अंदर बसे हुए लोगों नबी पाक अलैहिस्सलातो सलाम ने अपनी बेटी हजरत फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा नु घर चो रवाना कीता दे ते फरमाया मेरी धी फातिमा मेरे आन दा इंतजार करना अली प्यारे आ मेरे आन दा इंतजार करना अल्लाह दे नबी ने अपनी बेटी नु रुखसत कीता है अल्लाह दे नबी हजरत फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा दे घर अंदर चले गए हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हा नु बिठाया दे हजरत फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा नु बिठाया दे मेरे सोने नबी ने तीन दुआवां कीतियां ने अल्लाह इस जोड़े नु शरीरां दे शर्तों महफूज रखना शयातीन दे शर्तों महफूज रखना अल्लाह इस जोड़े अंदर बरकत अता करना इस जोड़े अंदर जड़ी औलाद पैदा होवे अल्लाह सोनिया शयातीन दे शर्तों महफूज रखना अल्लाह दे नबी ने दुआवां कीतियां ने एक साल गुजरिया माह रमजान दा महीना आया दे अल्लाह ने हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हो दे घर अंदर फुल जैसा बेटा अता कर दिता है मेरे सोने नबी ने ओदा नाम हजरत हसन रज़ी अल्लाह तआला अन्हो रखिया है अल्लाह ने फिर बेटा अता कीता दे मेरे सोने नबी ने ओदा नाम हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हो रखिया है अल्लाह ने फिर बेटा अता कीता दे ए बेटा बचपन अंदर ही दुनिया तो रुखसत हो गया मुसलमानों एदा नाम हजरत मुहसन रज़ी अल्लाह तआला अन्हो मेरे नबी ने रखिया सी अल्लाह ने फिर बेटी अता की है मेरे सोने नबी ने ओदा नाम
حضرت زینب بنت علی رضی اللہ تعالی عنہا رکھے آئے میرے سونے نبی اپنے نواسیاں دے نال بڑا پیار کر دے سن اپنے نواسیاں دے نال بڑی محبت کر دے سن اکثر میرے سونے نبی فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر اندر جایا کر دے جا کے حسنین کریم نال محبت کیتا کر دے حسنین کریم نال پیار کیتا کر دے او جوانوں تے بزرگوں ایک دن انج ہویا دے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے گھر اندر کھانا تیار کیتا دے حسنین کریم نو کھلا دیتا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو کھلا دیتا دے تے اپنے حصے دا کھانا رکھ لیا ہے ادھر ذرا توجہ میری طرف رکھے آ دے میرے سونے نبی نے اپنے پترا نو بھیجے آدے حسنین کریم نو بھیجے آئے جلدی جاؤ تے میرے نانا پاک نو بلا کے لے کے آو آج میرا دل کردا میں اپنے بابا دے نال بیٹھ کے کھانا کھاواں حسنین کریم گئے نے تے جا کے سونے نبی نو لے کے آئے نے اند کر کے دسترخوان تے تھوڑا جا کھانا پہ آئے تے میرے سونے نبی نے فرمایا تی فاطمہ یہ کھانا کھا لینا سی فرمایا بابا اج 3-4 دنوں دے بعد میرے گھر اندر کھانا پکے آئے آج میرا دل کردا سی میں اپنے بابا دے نال بیٹھ کے کھانا کھاواں مجھ سونےو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بھی کھانا کھایا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے بھی کھانا کھایا مسلمانوں شام دا ٹائم ہے اللہ دے نبی واپس آن لگے نے تے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دی اکھاں چوں آنسو آ گئے میرے سونے نبی نے فرمایا تی فاطمہ کیوں پریشان ہے فرمایا سونیا میرا دل کردا ہے اج تسی میرے گھر اندر آرام کرو اج میرے گھر اندر رات ٹھہرو فرمایا ٹھیک ہے تی فاطمہ تو میرا بستر لگا داوی میں نماز پڑھ کے عشاء دی آ جاواں گا اللہ دے نبی نے عشاء دی نماز پڑھی ہے تے سونے نبی چلے گئے نے مسلمانوں بستر تے آرام کرنا شروع کیتا ہے توجہ کریا جے حضرت حسن رضی اللہ تعالی عنہ آئے نے تے نانا پاک دے کام نال منہ لایا ہے آ کے عرض کردے نے نانا جی مینوں پیاس لگی ہے تے مینوں پانی پلا دے وہ میرے سونے نبی اٹھے نے پانی پلان واسطے حضرت حسین رضی اللہ تعالی عنہ میں دسنا چاہنا میرے سونے نبی اپنے نواسیاں نال کنا پیار کردے سن اللہ دے نبی حضرت حسین رضی اللہ تعالی حضرت حسن نو پانی پلان اٹھے نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ کہندے نے نانا جی میرا بھی دل کردا ہے مینوں بھی پانی پلاو اللہ دے نبی دونوں نواسیاں نو لے کے چلے نے تے ماں فاطمہ دی آنکھ کھل گئی ہے تے دیکھ دیا نے آج میں دیکھاں گی اے اللہ دے نبی زیادہ پیار حسن نہ کر دینے یا زیادہ پیار حسین نہ کر دینے میرا سونا نبی جنوں پہلے پانی پلائے گا میں سمجھ لواں گی اللہ دے نبی او دینا زیادہ پیار کر دینے میرے سونے نبی نے پہلے پانی حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو پلایا دے تے بعد اندر پانی حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو پلایا دے تے ماں فاطمہ فرماندیاں نے آقا جی مینوں پتہ لگے ہے تسی زیادہ پیار حسن نہ کر دیو تے تھوڑا پیار حسین نہ کر دیو فرمایا نا تی فاطمہ اے گل نہیں ہے میں جنہ پیار حسن نہ کرنا میں اونا پیار حسین نہ کرنا میں حسن نو پانی اس واسطے پہلے پلایا ہے اونے سوال پہلے کیتا ہے تے عمر اندر بھی بڑا ہے جڑا سوال پہلے کرے او دا حق بھی پہلے ہوندا ہے تے جڑا بڑا ہوے او دا حق پہلے ہوندا ہے او جوانوں تے بزرگوں میرے سونے نبی اپنے نواسیاں نال کنا پیار کردے سن بڑی مشہور روایت ہے اللہ دے نبی نماز پہ پڑھتے نے تے مسلمانوں سونے نبی سجدے اندر گئے نے حسنین کریمین میرے نبی دی کمر تے آ کے سوار ہو گئے وہ کیسا پیارا منظر ہوئے گا مسن نبی تے سونا نبی نماز پڑھدا پیا ہے حسنین کریمین نبی پاک دی کمر تے سوار نے تے ایتھے میں سارے واسطے دعا کرنا چاہنا اللہ سونے او مسن نبی سانو ویکھنی نصیب کر دے جی دے بارے میرے سونے نبی نے فرمایا جڑا بندہ مسجد نبی دے اندر ایک نماز پڑھدا ہے اللہ نے 1000 نماز دا ثواب عطا کر دینے تے میں دعا کرنا چاہنا اللہ تے رج رج کے نمازاں پڑھن دی توفیق عطا کر دے پھر کہہ دیو آمین اللہ سانو بیت اللہ لے جائے اللہ طواف کرنا نصیب کر دے اچھی آمین کہو گے تے بابے سمسام دی میں تانوں گل فیری سنانی ہے ذرا محبت نہ کہو
उसामा आरफी साहब इन्हों कहो कि मुहब्बत नाल बोलन ताकि मैं मुहब्बत नाल शेर सुनावा। अल्लाह सोने सानू बैतुल्ला दा तवाफ नसीब कर दे। अल्लाह मोदत गुजरिया सिख दे अनो हो जोगी सांग बनाने नु जी करदा तेरे घर दे दवाले नश नश के हो मोला फेरियां पाने नु जी करदा। जिन्हां दा इत्थे गेड़े कढन दिल करदा ना इत्थे ओ भावें ना कहो ते जिन्हां दा ओथे गेड़े कढन दिल करदा उच्ची कहो सुभान अल्लाह। अल्लाह मोदत गुजर ज्यादा कट करो जरा डबली ना कट कर दे। अल्लाह मोदत गुजरी सिख दे अनो हो जोगी सांग बनाने नु जी करदा तेरे घर दे दवाले नश नश के हो मोला फेरियां पाने नु जी करदा। ओ तेरा घर वेखां तेरा दर वेखां तेरे दर विच रख रख सर वेखां जिथे एक नमाज दी लख बनदी उथे उम्र लगाने नु जी करदा। उथे उम्र बयान नु जी करदा उथे उम्र लगाने नु जी करदा रो रो के मनाने नु जी करदा। ओ कई पाप कमा बैठा हज करके शर्मिंदा मंदड़े चज करके शर्मिंदा मंदड़े चज करके पल्ला चुक के काबे दे सीने तो वो सीना नाल लगाने नु जी करदा। अल्लाह जानदा उत्थे पैसियां नाल नहीं जाया जांदा। बोले पैसियां नाल बड़े पैसे वाले इत्थे धक्के खा रहे ने ते जेड़े माड़े ने अल्लाह अपने दर ते बुला के जियारत करवा दिंदा। तवज्जो करे अज मैं फेसबुक ते ना इंटरव्यू सुने से एक औरत नूं पूछा जा रहा है बैतुल्ला दा तवाफ कर रही है ते पुछण वाला पुछदा है अम्मा माड़े जे कपड़े पाए ने तवज्जो करे आजे माड़े जे घर भी लग रही है ते एडी जगह ते आ गई पैसे ला के तवज्जो करे आजे ते माई पता की कहंदी है मैं किसे दे हां काम करदी सां ते 2 साल हो गए ने जिहड़ी तनख्वाह मिली मैं थोड़े थोड़े पैसे रखदी रही इन्ने पैसे जमा हो गए ने अल्लाह ने मैनू अपने घर बुला ले। माड़े उथों गेड़ा कड़े आउंदे ने ते पैसे वाले इत्थे ही धक्के खा रहे ने। अल्लाह सानू लै जाए। मैं तुहाडी तवज्जो वेख के ना ते मेरा दिल करदा मैं तुहानू एक वजीफा दस दियां तवज्जो है ते बयान कर दियां। हाफिज यहया मीर मुहम्मदी राहिमहुल्लाह ताला दुआ करो जिथे लेटे ने अल्लाह कबर ते करोड़ रहमतां दा नज़ूल फरमाए। उन्होंने कोले गरीब मियाँ बीवी आए आके कहते हैं हाफिज जी दिल बड़ा करता है बैतुल्ला जान ते पर इन्ना पैसा कोई नहीं इन्ने तौफीक कोई नहीं कि असी बैतुल्ला पर दिल बड़ा कर दे अल्लाह पार ला छड़े ते उड़ के असी बैतुल्ला चले जाइए। सानू कोई वजीफा दसो नाले साडे हथ अंदर दुआ करो। फरमाते ने चले जाओ ते ए वजीफा पढ़िया करो व आरीना मनासिकाना व तुब अलैना इन्नका अंत तव्वाबुर रहीम। कुरान पाक दा पहला सिपारा है ते जेड़ा आखिरी सफा है ना ओदे शुरू ते 4-5 लाइना छड़ के वजीफा मौजूद है व आरीना मनासिकाना व तुब अलैना इन्नका अंत तव्वाबुर रहीम। फरमाया जदों तुसी नमाज पढ़ो ना आखिरी तशहद अंदर दुरूद शरीफ पढ़ लैन तो बाद दुआवां पढ़ लैन तो बाद कम अद कम वजीफा 3 बारी पढ़ना ज्यादा जिन्नी बारी चाहो पढ़ते रहा जे चले गए पढ़ना शुरू कर दिता 2-3 महीने गुजरे आए हाफिज जी अल्लाह तुहानू जज़ाए खैर अता फरमाए तुसीं सानू वजीफा दसिया अल्लाह ने रहमत की असी वजीफा पढ़िया है वीज़ा भी ओके हो गया टिकट भी ओके हो गई असी अल्लाह के घर की जियारत करन जा रहे। पढ़िया करोगे ना इंशाअल्लाह। आओ लोगों जरा तवज्जो मेरी तरफ रखे आजे दुनिया के अंदर बसियों ने लोगों मैं जड़ी बात बयान करना चाहना वा इधर मेरी तरफ देखो जवानों तवज्जो करे। मैनू हुक्म होया कि कारी वैस साहब ध्यान तक बयान करे जे तो इंशाअल्लाह वो जदों आउणगे तो मैं बयान बस कर दियांगा। वैसे हुण कहो हुणे कर दियां। आओ लोगों जरा तवज्जो मेरी तरफ रखे आजे मैं जड़ी बात बयान करना चाहना वा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपने नवासियां नाल बड़ा प्यार करदे ने अपने नवासियां नाल बड़ी मुहब्बत करदे ने ते एक गलत फहमी मैं कट देना चाहना ओ जवानों इधर मेरी तरफ देखे आजे जिवें अल्लाह दे नबी अपने नवासियां नाल मुहब्बत करदे ने अपने नवासियां नाल प्यार करदे ने इवें मेरे सोने नबी दे असहाब भी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे जानिसार मेरे सोने नबी दे सहाबा
گا وہ بھی میرے نبی پاک دے نواسیاں نال بڑا پیار کردے نے۔ اے روایت صحیح البخاری دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دا نام ہے، توجہ کریا جے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ آ رہے نے، انج کر کے حضرت علی نے اپنے پتر حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو اٹھایا دے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دیکھیا ہے۔ حضرت ابو بکر فرماندے نے توجہ کریا جے، دنیا دے اندر بسے ہوئے لوگوں دھیان میری طرف رکھیا جے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے حضرت حسن نو میرے حضرت علی دے کندھیاں تے ویکھیا تے حضرت صدیق فرماندے نے علی پیاریا اے تیرے پتر حسن تو میرے والدین قربان ہو جان، میری جند جان قربان ہو جاوے۔ اور سمجھدار بندے بیٹھے ہو، توجہ میری طرف رکھیا جے، دھیان کریا جے۔ او جنہاں نال نفرتاں ہوندیاں نے انہاں تو ماپے قربان نہیں کیتے جاندے، انہاں تو جند جان قربان نہیں کیتی جاندی۔ میرے سونے نبی دے صحابہ نے اپنے ماپے قربان کر کے اپنی جند جان قربان کر کے اے دسیا دے سانو حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نال بڑا پیار ہے، حضرت حسنین کریم دے نال سانو بڑی محبت ہے۔ آخری گل کرا تے گل ختم کرنا، رہن دیو پرچی لکھن نو رہن دیو، توجہ کریا جے، مینوں گل سمجھ اندر آ گئی ہے۔ آخری گل کریے تے گل مکائیے۔ وہ دنیا دے اندر بسے ہوئے لوگوں توجہ میری طرف رکھے آدے، میرے سونے نبی دے صحابہ اہل بیت نہ بڑا پیار کر دے سن۔ صرف ایک صحابی دا ذکر کر کے تے گل اختتام وال لے کے جانا چاہنا، گل مکان لگا، توجہ کرے آدے۔ یہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ میرے سونے نبی دا پیارا یار، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی ہے، توجہ کرے آدے۔ جدو اللہ دے نبی اس دنیا تو رخصت ہو گئے نے، حضرت بلال نے سواری تیار کر لئیے تے مدینہ چھڑ کے جان لگے نے تے نبی پاک دے صحابہ آگے آ کے آمدے نے بلال مدینہ چھڑ کے نہ جاوی، مدینہ چھڑ کے نہ جاوی۔ توجہ کریا جے، اسی تیرے کولو سونے نبی دی اذان سنیا کرانگے، نبی پاک دا دور یاد آ جائے گا۔ حضرت بلال فرماندے نے جس سونے واسطے میں کلمہ پڑھیا ہے، توجہ میری طرف رکھیا جے، دھیان کریا جے، جس سونے واسطے میں کلمہ پڑھیا دے وہ سونا مینوں مدینے اندر نظر نہیں آندا ہے۔ سارے میرے بھرا بیٹھے نے تے بھراواں دیاں بھرا گلاں سمجھ ہی جاندے نے، وہ توجہ میری طرف رکھیا جے۔ دنیا دے اندر بسے والے لوگوں حضرت بلال کہندے نے میں مدینے اندر نہیں رہنا، مدینے اندر جس سونے واسطے کلمہ پڑھیا سی وہ سونا مدینے اندر نظر ہی نہیں آندا۔ ایک جان والا گیا ہے تے جا کے کہندا صدیق پیارے آ، صدیق پیارے آ، بلال مدینہ چھڑ کے جا رہے آئے۔ حضرت ابو بکر آئے نے آ کے فرماندے نے بلال مدینہ چھڑ کے نہ جاوی، اسی تیرے کولو سونے نبی دے دور دی اذان سنیا کرانگے۔ حضرت بلال فرماندے نے صدیق پیارے آ، تسی پیسے بھر کے مینوں آزاد کرایا ہے، اگر تے میں تہاڈا غلام تے غلام بندے اپنیاں مرضیاں نہیں کیتا کر دے، میں کدے بھی مدینہ چھڑ کے نہیں جاواں گا۔ اگر تسی مینوں آزاد کر دیتا ہے تے آزاد بندے اپنیاں مرضیاں کیتا کر دینے۔ حضرت ابو بکر صدیق سیڑ تے ہو گئے، حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے مدینہ چھڑے آئے تے ملک شام اندر چلے گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا دور آیا دے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے بڑی بڑی خط بھیجی آئے، وہ بلال مدینہ چھڑ مدینے اندر آ جا، وہ بلال مدینے اندر آ جا۔ حضرت بلال فرمایا کر دے سن میں مدینے اندر نہیں آنا، مینوں تے سونے دا چہرہ نظر نہیں آندا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آیا دے، حضرت بلال رضی اللہ تعالی عنہ ملک شام اندر انج کر کے بیٹھے نے، رات نو سون لگے اپنی بیوی نال گلاں کر رہے نے تے کہہ رہے نے او کیڈا سونا وقت سی جدوں سونے نبی کولو اسی قرآن سنیا کر دے سن، اسی نبی پاک دے چہرے دا دیدار کیتا کر دے سن۔ محبت والیاں گلاں ہو رہیاں نے تے گلاں کردیاں نیند آ گئی تے خواب اندر سونے نبی دا دیدار ہو گیا۔ میرے نبی فرماندے نے او بلال تو کدے مدینے چکر نہیں لایا، تینوں مدینے دیاں گلیاں دی کدے
یاد نہیں آئی. حضرت بلال رضی اللہ تعالی عنہ کو نیند تو بیدار ہو گئے تے روندیاں رات گزر گئی ہے. صبح دا ٹائم ہویا دے سواری تیار کیتی جے تیرا سامان تیار کیتا ہے تے بیوی کہندی ہے کتے جا رہے ہو؟ میں مدینہ چھڑ کے جا مسلمانوں مدینے اندر جا رہے ہاں. میں اللہ اکبر مدینے دے اندر سونے نبی دے گلیاں دی زیارت کرن جا رہے ہاں. تسی تے آکھیا سی میں مدینے اندر نہیں جانا. حضرت بلال فرماندے نے میرا دل کردا ہے میں سونے نبی دے شہر اندر جاواں. لمبا سفر کر کے توجہ میری طرف بھیجو توجہ کریا جے جوانوں تے بزرگوں. لمبا سفر کر کے تے مدینے اندر پہنچے نے. انج کر کے مدینے اندر داخل ہوئے نے. دھیان میری طرف رکھیا جے توجہ کریا جے تے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ کو بچیاں نہ کھیڑ دے پے نے. حضرت بلال نو دیکھیا جے تے اللہ پر رولا پا چھڑیا. او مدینے والے او دیکھو تے صحیح سونے دا محسن بلال آ رہے دے. حضرت بلال آ رہے نے. انج کر کے صحابہ باہر آ گئے. حضرت بلال نہ ملاقاتاں ہوئی جا رہی نے. وہ دنیا دے اندر بسے ہوئے لوگوں حضرت بلال نہ ملی جا رہے نے. دھیان میری طرف رکھیا دے مسجد نبی دے قریب آ گئے. حضرت بلال دیاں اکھاں برس پیندیاں نے. رو کے عرض کردے نے آقا جی میں تے مدینے اندر آ گیا ہاں پر تہاڈا چہرہ نظر نہیں آ رہا. میں تے مدینے اندر آ گیا ہاں پر تہاڈا مکھڑا نظر نہیں آ رہا. وہ جوانوں ادھر اذان دا ٹائم ہو گیا دے. میں دسنا چاہنا کہ صحابہ اہل بیت نہ کنا پیار کردے سن, اہل بیت نہ کنی محبت کردے سن. ادھر اذان دا ٹائم ہو گیا دے. تے محسن نو آکھیا اذان پڑھ کے سنا. محسن کہندا میں اذان نہیں پڑھ سکدا, مینوں سونا نبی نظر نہیں آندا. اگے میں اذان پڑھدا سا تے سونے نبی دا چہرہ میرے سامنے ہوندا سی. ہن میں اذان نہیں پڑھ سکدا. بڑے بڑے صحابہ نے آکھیا. حضرت بلال نے ساریاں دی انکاری کر دی تھی. حسنین کریم دوڑ کے آئے نے. آ کے مسلمانوں حضرت بلال نے اٹھا کے تے سینے دے نال لگایا, متھے تے بوسا کیتا, پیار کیتا, محبت کیتی. حضرت بلال فرماندے نے او میرے نبی دے او نواسیو تو اڈا کی حال ہے؟ الحمدللہ چاچو جان اسی بالکل ٹھیک ہاں. توجہ میری طرف رکھیا جے. حسنین کریمین فرماندے نے چاچو بلال پہلے سونا نبی دنیا چھڑ کے چلا گیا, پھر ساڈی والدہ محترمہ دنیا تو چلیاں گئیاں, پھر تسی مدینہ چھڑ کے چلے گئے. اج اگر ساڈا نانا ہوندا او تانوں فرمائش کردا تسی اذان پڑھ کے سنا دے. اج نبی دے نواتے فرمائش کر دے پے نے اذان پڑھ کے سنا دے. مسلمانوں حضرت بلال عرض کردے نے او نبی دے او نواسیو میں تے تواڈے غلاماں دا بھی غلام ہوں, میں تے تواڈے نوکراں دا بھی نوکر ہوں. دسو کتے اللہ اکبر اذان پڑھا اس چبوترے تے کھڑا ہو جا جتے نبی پاک دے دور اندر اذان پڑھدا سے. حضرت بلال اس جگہ تے کھڑے ہو گئے تے اذان شروع کر دیتی ہے. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. صحابہ مسجد نبی ول آ رہے نے. مسجد نبی گچا گچ پر گئی ہے تے جدو اگلا جملہ پڑھیا ہے نا اشہد اللہ الہ الا اللہ, جدو اس تو اگلا جملہ پڑھیا ہے نا اشہد ان محمد رسول اللہ, حضرت بلال نے سجے تکیا, حضرت بلال نے کھبے تکیا, سامنے دیکھیا میرے سونے نبی دا مکھڑا نظر نہ آیا. تے اکھاں چوں آنسو آ گئے, زاروں کی تار رون لگے. مسلمانوں حضرت بلال اس چبوترے تے کھڑے ہو کے رو رہے نے تے صحابہ مسجد نبی اندر رو رہے نے. انج لگدا سی جویں اج نبی پاک دنیا تو رخصت ہوئے نے. حضرت بلال نے بڑی مشکل اذان مکمل کی دیئے تے نیچے اترے. حسنین کریم نو سینے نہ لگایا. او نبی دے او نواسی ہو مینوں سونے نبی دی یاد آ گئی سی. اس واسطے میں کو اذان پڑھنی مشکل ہو گئی. اگر کوئی کمی رہ گئی ہوئی تے مینوں معاف کر دیا دے, اگر کوئی کوتاہی رہ گئی ہوئی تے مینوں معاف کر دیا دے. کدے حسن ول ویندے نے کدے حسین ول ویندے نے تے مسلمانوں لوکاں نے پوچھیا محبت کر رہے نے تے سوال کیتا انہاں ول کیوں ویندے تے محبت کیوں کردا پیا ہے. حضرت بلال فرماندے نے میں سونے نبی کولوں سنیا سی جڑا میرے نواسیاں نال محبت کرے گا اللہ میں تیرا نبی دعا کرنا وا اللہ قیامت تک تو او دے نال محبت فرما.
فرمایا میں پیار اس واسطے کر رہا محبت اس واسطے کر رہا کیونکہ نبی پاک نے فرمایا سی جڑا میرے نواسیاں نال محبت کرے اللہ قیامت تک تو او دے نال سارے بولو قیامت تک تو او دے نال اللہ سانو بھی سچا پیار نصیب فرمائے اللہ اہل بیت نال سچا پیار نصیب فرمائے تے مکائیے گل وہ لکھ واری قربان آلے نبی تو وہ لکھ واری قربان آلے نبی تو وہ جیڑے کربلا وچ جام نہ لوٹا گے وہ جام نہ لوٹا گے سب رام دے پیتے وہ کیویں جام سیدہ رب نال لایاں تے لا کے نباگے لا کے نباگے اللہ صحابہ نہ سچا پیار نصیب فرمائے اہل بیت نہ سچی محبت اللہ تمام بھائیاں دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے قاری نفیس الرحمان الحسینی صاحب حفظہ اللہ